السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال نیں؟ اللہ دے بابرکت نام توں کریے اج دے ولاگ دا آغاز۔ تہاڈے تے قبضہ قدرت، تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے۔ اللہ دی حمد توں اج دے اس ولاگ دا آغاز کرنے آں۔ اول حمد خدا دا ورد کیجے، عشق کیتا سو جگ دا مول میاں۔ پہلے آپ ہی رب نے عشق کیتا، معشوق ہے نبی رسول میاں۔ پڑھ پڑھ علم قضا پئے کرن قاضی، بنا عشق دے رہن مجہول میاں۔ جی پیارے احباب، ایتھے ساڈا اکھاڑا ہوندا، میں تہانوں وکھا دینا کہ مالی دا کم پانی دینا، بھر بھر مشکاں پاوے، مالک دا کم پھل پھل لانا، لاوے یا نہ لاوے۔ جناب، جیہڑا مالی دا کم ہے، مالی نوں کردیاں رہنا چاہیدا ہے۔ باقی جیہڑے پھل پھل نیں، اوہ اللہ خود ہی لا دیندا ہے۔ کدی میں تہانوں کدی دوستو، جیہڑی جگہ تے میں ایتھے رکیا ہویا، ایہہ جیہڑی تسی کیاری ویکھ رہے ہو، کدی ایتھے میرا بھائی اک پہلوان ہے تے اوہدا کدی ایتھے اکھاڑا ہوندا ہا۔ اوہنے زمین ایتھے کھودنی، ایتھے بچے آنے، میں انہاں دے نام وی لے سکنا ویسے، ظفر، راجہ ظفر، اوہ میرے بھائی دے کول آ کے اوہدے نال کشتی وغیرہ کردے ہن اور ایتھے بڑی گہما گہمی ہوندی ہے۔ تے والد صاحب فوت ہون توں بعد جناب سارا نظام، جدوں فیر اوہ حضرت سلطان العارفین نے وی فرمایا اور حضرت سید پیر وارث شاہ صاحب نے فرمایا کہ وارث بنا بھراواں دے کنڈ خالی، بھاویں مگر قبیلے دا ترنڈ ہووے۔ بھراواں توں بغیر جناب گل بات نہیں بندی۔ جدوں اوہ شادیاں ہوئیاں تے شادیاں توں بعد جیویں جیویں فیر چڑیاں اڈدیاں گئیاں، اوویں اوویں فیر انہاں دیاں بھراواں دے پھٹن دے جیہڑے اثرات آن، اوہ انہاں زمیناں اتے وی لگے۔ اگے چلدے آں جناب، تہانوں اک میں ہور نظارہ چیک کرائنا۔ آ رہی۔ جدوں اسی فیر نا جناب اگے اوہ، ایہہ میں اک امب دے تھلے رکیا ہویا، اس تے امب وی لگدے نیں۔ جدوں اسی چھوٹے ہوندے سی تے فیر آنا تے اسے طریقے دے اسی اپنے کوٹھے بنیندے ہوندے سی ایتھے آ کے، اس طریقے دے۔ جیویں ایہہ ہن کل بچے آئے نیں کنک وڈھن واسطے، انہاں نے ایہہ قالین تے سٹ کے تے ایویں انہاں نے کوٹھا بنا دتا۔ یعنی کہ ایویں وی تھلے پلی پُلی رکھ کے داتریاں دوتریاں رکھ دتیاں کراں گے۔ ایویں کسے رت اسی وی آ کے کردے ہاسے۔ ایہہ جناب اج میں سوچیا کہ میں اپنے جیہڑی ایہہ پیلی دا جناب جیہڑا ولاگ ہے، اوہ بنا کے تہاڈے سامنے رکھاں۔ ایہہ جناب کنک جیہڑی ہے، کنک نوں اسی لگے ہوئے آں، اپنی کنک ساڈی دی کاشت ہو رہی ہے۔ تے میں تہانوں دسنا ایہہ چاہ رہیا دوستو کہ کسے زمانے وچ اس مربعے وچ کافی سارے امب دے بوٹے لائے ہوئے سی، لوچے لائے ہوئے سی، اور دنیا دی جیہڑی ہر ہے اپنی نعمت، اس اسی ایتھے سوائے نمک توں باقی ساریاں فصلاں ہی ایتھے ہوندیاں سی۔ جناب، نمک تے کی وی ہونا ہے، اک مثال بنی ہوئی ہے کہ ایہدے وچوں جناب ساریاں فصلاں اسی کاشت کردے سی تے جس طریقے دے نال وقت گزردا جا رہیا ہے، اوہدا افیکٹ انہاں زمیناں تے وی ہوندا جا رہیا ہے۔ تے دوستو، میں اک گل تہاڈے نال ضرور شیئر کراں گا، اتفاق وچ برکت ہوندی جے، اتفاق دا کدی دامن نہ چھڈنا۔ ایہہ جناب کنک کاشت، وڈھی پئی ہے تے بالکل سکی کڑک ہوئی پئی ہے۔ چند دن تک مشین ایہنوں لگے گی تے ایہہ نصیباں والے فیر دانے کھان گے۔ ایہہ ذرا چیک کرو جیہڑا کنک وڈھی پئی ہے، ایہہ جناب کل دی۔ جناب، تہاڈے کول اجازت لون the time آ گیا ہے۔ فیر کسے نویں ولاگ دے نال بندہ ناچیز محمد علی خضر تہاڈی خدمت وچ حاضر ہو جائے گا۔ اک شعر دے نال تہاڈے کول اجازت لینا چاہ رہیا، اور شعر بڑا ہی بامقصد ہے، اس تے غور کرنا کہ ٹبہ ٹویا اک برابر، کریا ہویا اک برابر، قسمیں سن کے نیندر اڈی جو ستا مویا اک برابر۔ اک برابر۔ قسمیں سن کے نیندر اڈی جو ستا مویا اک برابر، اور ماڑے گھر نوں بوہا کاہدا کھلا ڈھویا اک برابر۔ ماڑے گھر نوں بوہا کاہدا کھلا ڈھویا اک برابر۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈا تے میرا رب راکھا، پاکستان زندہ باد۔